الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا آج دے دن میں تواڈے دین نو تواڈے واسطے مکمل کر دیتا ہے اور تواڈے تے اپنی نعمت نو پوریاں کر دیتا ہے اور تواڈے واسطے میں پسند کیتا تے دین اسلام نو کیتا ہے۔ معزز سامعین حضرات، دین دا معنی ہے قانون، اسلام دا معنی ہے سلامتی والا۔ جس طرح اللہ نے اپنے بندیاں دے واسطے دین نو اور قانون نو جس قانون نو بہتر سمجھیا بنایا، پھر کتابی شکل اندر قیامت تک واسطے نو قائم رکھیا۔ اور ایدی تشریح ایدی وضاحت قرآن اندر فرما دیتا کہ میرے محبوب نبی علیہ السلام کرنگے۔ دین وہ ہے جو قرآن حدیث اندر وضاحت جدی ہو چکی، وہ ہو گیا مکمل، او دی اندر واتے گھاٹے دی گنجائش نہیں۔ او دی اندر اگر کوئی نیا کم کرے گا، اضافہ کرے گا، شریعت مطہرہ نے او دا نام دین نہیں رکھیا، او دا نام رکھیا ہے بدعت۔ تسی ذرا اپنے ذہناں نو نیوٹرل کر کے بیٹھو، کسے بھی مسلک دا تعصب نہیں رکھنا، ذہن بات سنو، کیونکہ سیانے دانا بندیاں دی نشانی ہے گل نو سننا، پھر انہوں چتھنا، پرکھنا، غور کرنا۔ میں ایک حدیث صحیح مسلم اور سنن نسائی دی عبارت ملا کے پڑھن لگا۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے ان خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے کہ ساریاں باتاں تو بہترین بات اللہ دی کلام ہے، اللہ دی کلام ہے۔ پھر فرمایا جڑا دین دے اندر نواں کام ہے، جڑا دین دے اندر نواں کام ہے، او ساریاں طریقیاں تو بہتر طریقہ میرے محمد دا، ساریاں باتاں تو بہتر بات اللہ دی، ساریاں طریقیاں تو بہتر طریقہ میرے محمد دا۔ فرمایا وَشَرَّ الْأُمُورِ مُحْدَثَاتُهَا، جو دین اندر نیا کم ہویا او شر او پتر بچیا خاموشی نہ بیٹھ او نکیو او چپ کر جو تہاڈی مہربانی تہاڈی آواز تے ساؤنڈ تو بھی زیادہ ہے۔ ہاں جی ذرا سماعت فرمانا۔ اللہ پاک دے سونے پیغمبر فرما دینے دین دے اندر جو نوے کام نے وہ شر نے، شر لفظ ساڑی زبان دی اندر بھی بولے آ جاندہ ہے، اسی پنجابی اندر بھی کہنے آ اور تیری گال اندر بڑا شارے، شر نہ پھیلا شرارت نہ کر۔ حضرات ان شردہ کی مانے شردہ مانے شرارت، شردہ مانا شرارت، ذرا بات دے غور کر دے جایا دے، شر فتنے پیدا کر دائے، شر لڑائیاں پیدا کر دائے، شر سکون ختم کر دائے، شر کے دے اندر شر الامور محدثاتها، شر کے دے اندر جو دین اندر نواں کم کیتا جائے وہ شر ہے، وہ دینا دین اندر جو نوے کم کیتے جان گے شر پھیلے گا، لڑائیاں بدن گیاں، امن خراب ہوئے گا، سکون خراب ہوئے گا۔ اور امن کی دے بھی چو ملے گا اللہ پاک دی بات چو ملے گا تے نبی پاک دے طریقے چو ملے گا، اللہ دا فرمان پیغمبر دا طریقہ ادھے چو خیر تے شر دین وچ نوے کام۔ پھر اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے فرمایا شر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ۔ دین دے اندر ہر نواں کم بدعت ہے، ہر بدعت گمراہی ہے، وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ، ہر بدعت گمراہی ہے، وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ فرمایا گمراہی جڑی ہر گمراہی دوزخ دے لے جائے گی۔ اس واسطے میرے ویروں تے بھائیوں تے میری ماں تے بہنوں میں اللہ دا واسطہ دے کے عرض کرانگا کہ دین دے اندر کو نوے کام نہ کرے آجے، نوے کام نہ کرے آجے۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ فرما دینے کہ دین دی اندر نوے کاموں بندہ کردہ ہے جنہوں اللہ پاک دے سونے پیغمبر تے اعتبار نہ ہوئے، جنہوں سونے پیغمبر تے اعتبار انہوں نوے کام کرن دی لوڑ نہیں۔ ایدی آواز نہ ذرا سمیٹو ساؤنڈ والے بھائی، آواز نہ پھیل دی ہے، پھیل دی گونج بن دی۔
حضرات ذرا بات تے توجہ فرما دے رایا جے میرے دوستاں تے ویراں عرض کر دیتا ہے میں جڑی گزارش کر رہا ہاں گزارش کر رہا ہاں کہ دین اندر نوے کام نہیں کرنے دین اندر نوے کام وہ کردہ جنہوں سونے پیغمبر تے اعتماد تے اعتبار نہ ہوئے اور آئیے بات تو میں اگے چلاواں کہ دین دی اندر نوے کام کرنے بڑا نقصان ہے کی نقصان ہے میرے پیغمبر ارشاد فرماندے نے فرمایا ممشا الى صاحب بدعت لیذکرہ فقد اعانا علی حدم الاسلام طبرانی کبیر دی روایت سند دی حسن میرے پیغمبر فرماندے نے فرمایا لوگوں ذرا بات تے غور کریا جے میں سونے پیغمبر دی حدیث پیش کر لگا فرمایا جڑا بندہ کسے بدعت کرنے والے بندے کو جاندا ہے جڑا دین اندر نوے نوے کام کردا بدعتاں کردا ہے جڑا بندہ او دے کول عزت تو دی تعظیم واسطے جاندا ہے حوصلہ فضائی جا کے کردا ہے او دی تعظیم تے تکریم کردا ہے فرمایا دین نو ٹان وچ اونے او دی مدد کیتی ہے دین نو ٹان وچ انہیں او دی مدد کیتی ہن حدیث تے لفظاں تو ثابت ہویا جیڑا دین وچ نویں کم کردا ہے دین نو ٹاندا ہے اچھا کیویں ٹاندا ہے چونکہ اسی ذرا سادے لوگ دیہاتی میں مثال دے کے بات سمجھانا ہن منجیاں دا سیزن ہے کدو کیتا بڑی محنت نال لاب پٹی لابیاں لاب لائی بوٹا بچ گیا جس ویلے منجی بوٹا بنن ڈئی سی ایک فصل ہوئے منجی دی جڑی اساں آپ لائی منجی لیکن ایدے وچ کچھ بوٹیاں اپنے آپ اگ پئیاں منجی وچ منجی دی فصلہ آپ لائی ہے لیکن ایدے اندر کچھ بوٹیاں اپنے آپ اگ پئیاں نے کتے سوانک اگ پیا ٹڈن سوانک اگے آئے کتے ڈیلا اگے آئے کتے نڑو اگیا کتے کوئی اگی ہے حضرات تھوڑے جے دن گزر دینے زمیندار جنہوں وٹ بننے تے پھیرا مار دے میری منجی اندر تے گند بڑا اگ پہ آئے دیاڑی در بندے لب دا کہ دیاڑی در بندے لبو تے گند نو پڑ کے باہر کر دیتا جائے بیچوں کئی کیا دین دینے چوری صاحب نہ پٹایا جے جنہ لوکانو لالچے پٹھیاں دا انہوں فصل دی کوئی ہمدردی نہیں جنہوں لالچے پٹھیاں دا بھئی گل سنے آجے ذرا دھیان نہ جنہوں لالچے پٹھیاں دا انہوں فصل دی ہمدردی کوئی نہیں وہ کہتے ہیں چوری ایوی والولا کے نا کئی گلاں پہ دسن مس گائیڈ کرنگے مس گائیڈ نہیں چوری اب ایک نا منجی دا بوٹا ایتھے وے ڈیلا ایتھے ہو گیا انہیں انہوں کی آکھنا تاں ہوئے گا وڈ کے مال نو پائیں فیدہ ہوئے گا لیکن جیڑا تے ہویا نا بچارہ پولا انہیں تے کہنا ٹھیک ہے انڈے نہیں تے جیڑا ہوئے نا سیانا انہیں کہنا نا یہ پیٹو نہیں انہوں نے اپنا لالچی انہیں کہنا نا یہ ہو جا پٹھے پہنو دوزخ وچ جڑے میری فصل نو لئی جاندے دین اللہ دی فصل ہے ایدے وچ کئیاں نے ڈیلا تے کوئی تے سوانگ تے نڑو لا دیتا اگا دیتا ہن اے آندے نے آوی کم چنگائے آوی چنگا تے آوی چنگائے لیکن اللہ پاک فرماندے نے نہیں شر الامور محدثاتھا فرمایا تسی سارے آنکھو نویاں چیزاں چنگیاں نے میرا پیغمبر میری وحی نال کہہ رہے آئے کہ دین دے اندر جو بھی نوی چیز نکلے گی او شر نقصان دے اچھا ہن جڑی حدیث تساں سنی جڑا دین وے نوے کم کردہ دین نو ٹاندا ہے ٹاندا کیویں وے ہن ذرا غور کرنا ہے تسی منجی دا بوٹا تساں لایا لابیاں نے ایک تنکا لایا ہن اودے چوں پتہ جے نا کئی نالیاں نکلنیاں نے کئی
ایڈا موٹا بوٹا بن جانا ہے ماشاءاللہ۔ ہن جدوں او دوجی نال شاخ دی نکلن لگی، ادھروں نکلن لگی، اوتھے جلدی نال ڈیلا صاحب اگ پیا۔ اگنا سی منجی دے بوٹے دی دوسری شاخ نے، ایتھے ڈیلا اگ پیا۔ انہیں منجی دی شاخ نو دبا دیتا، او ادھروں دو تیسری اگن لگی، ادھر کوئی اگ پئی، انہیں دباتا۔ ادھروں چوتھی نکلن لگی، ادھر نڑو اگ پیا، انہیں دباتا۔ ہن منجی نو چاتی ماری، گند بڑا نظر آ رہے ہے، بدت بڑی نظر آ رہی ہے، ڈیلا سواک بوٹیاں نظر آ رہی ہیں، لیکن منجی دا پتلا پتلا تیلا۔ یہ دا مطلب ہے جیڑی چیز بعد وچ اگے اپنے آپ مالک دی مرضی تو بغیر او اصل فصل نو خراب کر دیئے، فصل نو برباد کر دیئے۔ جیڑا دین وچ نواں کم کرے، بدت کرے، اللہ دے دین نو برباد کرتا ہے۔ میرے پیارے ہو، ذرا بات نو سمجھن دی کوشش کرو، بات نو سمجھن دی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات ان بات را توجہ فرما دینا آجے، اسے واسطے میرے پیغمبر ارشاد فرما دینے، فرمایا جن نے کسے بیتی بندے دی تعظیم کی دیئے فقد آنا علی خدم الاسلام۔ اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرما دینے، فرمایا انہیں دین نو ٹان ویچو دی مدد کی دیئے، دین نو ٹان ویچو دی مدد کی دیئے، کدی مدد کی دیئے جڑا دین وے نوے کم کردائے۔ فرمایا انہیں دین وے ٹان ویچو دی مدد کی دیئے، دین نو کیڑا ٹاریا ہے جڑا دین وے نوے کم کردائے۔ اور بدت دی میں تانوں تعریف کر رہا، پہچان پیا کرانا ماں بدت دی، بدت کنوں کہن دینے کہ دین دی اندر نواں کم کرنا انوں کہن دینے بدت۔ لیکن کئی میرے پولے پرہا جڑے نے مس گائیڈ ہو جان دینے، کوئی میرا پرہا اٹھیا وہ کہن دے نہیں جی دین اندر نواں کم تُسی کہن دیو بدت ہے، پھر تُسی بھی تے بدت کر دے ہو۔ نبی پاک نے لاؤڈ سپیکر میں تقریر کیتی ہے، تُسی کرن دے نواں کم میں نہیں بدت۔ نبی پاک کار تے بے کے سفر کیتا ہے، تُسی بین دے ہو اے نہیں بدت۔ نبی پاک علیہ السلام جہازاں تے بیٹھے نے، تُسی بین دے ہو اے نہیں بدت۔ نبی پاک علیہ السلام دے زمانے مسجد دا محراب ہے سی، تُسا بڑھایا ہے اے نہیں بدت۔ نبی پاک دے زمانے قرآن تے زیرہ زبرہ ہے سن، اے نہیں بدت۔ تے پولا بندہ جڑا ہے نا بچارہ نہ ایڈا پڑیا ہوئے گا، وہ کہنا ہے گلتے دی ٹھیک ہے، گلتے صحیح کر رہے ہیں جے اے نوے کم جائز نے تے پھر باقی نوے کم ہی جائز نے۔ پولا بندہ پھسل جائے گا۔ میرے پیارے ہو ایک اصول یاد رکھو، کدی بنیاد تو یاد ہو جائے نا پھر پھسلو نا، پھر کسی دے قابو نہ آؤ۔ او کی ہے بدت دی پہلے پہچان کرو، بدت کنوں کہہ دینے۔ اللہ پاک دے سونے پیغمبر فرما دینے، من احدث فی امرنا ھذا ما لیس منہ فہو رد۔ فرمایا جڑا ساڈے دین دے اندر کوئی ایسا نواں کم کردہ ہے جڑا دین تو پہلا ثابت نہیں، او مردود ہے، او ہے بدعت۔ ہن بدعت دی پہچان کی ہے، بدعت او ہے جو دین وچ نواں کم کیتا جائے۔ بھائی سمجھ آ رہی ہے بات دی؟ جو دین وچ نواں کم کیتا جائے او ہے بدعت۔ ایک ہے دین تو باہر نواں کم، نہیں تو انہیں دی اس طرح سمجھ نہیں آنی۔ پھر وہ واپس منجی ٹر چلیے، منجی دی فصل لائی ہے، زمیندار کہندہ ہے بھئی مزدوروں دیہڑی داروں سارا ڈیلا نڑو کوئی وغیرہ سب پٹ دیو۔ مزدور لگ پہ نے پٹن، پٹ دیاں باہر وٹتے آ گئے، باہر وٹتے آ گئے۔
انہاں ویکھیا کہ منجی دی وٹ تے بھی نڑو اگیا ہے، کہاں بھی اگیا ہے تے ہور بوٹیاں بھی اگیاں نے۔ انہاں نے جلدی نال کئی پھڑی ہے، رمبا پھڑے آئے، دانتری پھڑی ہے، اور وٹ تو بھی وڑنا کوترنا شروع کر دیتا ہے۔ لیکن مالک جلدی نال آیا کہندا نہیں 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 نہیں، چھڑ دیو چھڑ دیو چھڑ دیو۔ چوری صاحب تو سانوں خود نہیں سی کیا کہ جنہ نڑو ہے، جنہ کہاں ہے، جنہ ڈیلا ہے پٹ دیو۔ او بھائی میں تو انہوں کیا سی فصل دے وچوں پٹو، جدو فصل دے وچ چگے گا پھر دے گا نقصان، جدو فصل تو باہر وٹ تے اگے گا پھر دے گا فائدہ۔ جدو فصل دے وچ چگے گا پھر دے گا نقصان، جدو فصل تو باہر وٹ تے اگے گا پھر بننگے پٹھے۔ جدو دین دے وچ کوئی نواں کم کیتا جائے او دین نو دے گا نقصان، جدو دین تو باہر دنیا دا کو کم نواں کرو گے او دے گا فائدہ۔ ان دلیل لگا میں توڑے سامنے پیش کر سورہ النحل 14واں پارہ۔ اللہ پاک فرمان دینے والخیل والبغال والخمیر لترکبوها وزینتا ویخلق ما لا تعلمون۔ اللہ پاک فرمان دینے کوڑے تے کھچر تے گدے اللہ پاک نے توڑی سواری واسطے پیدا کیتے نے۔ فرمایا کئی سواریاں اللہ ایسیاں پیدا کرے گا جڑیاں تسی جان دے ہی نہیں، کئی سواریاں اللہ او پیدا کرے گا جڑیاں تسی جان دے ہی نہیں۔ اور باترہ توجہ فرما دے ڈارے کئی سواریاں اللہ او پیدا کرے گا جڑیاں تسی جان دے نہیں۔ ایک ادوں دی گالے نبی پاک دے زمانے میں قرآن آیا، سونے پیغمبر تے ایت آئی، نبی پاک دے صحابہ نو اللہ کہہ رہے آئے کہ کئی سواریاں اللہ او پیدا کرے گا جڑیاں تسی جان دے نہیں۔ اللہ جڑیاں سواریاں نویاں نویاں آوڑیاں نے اونا نو کرنا کیے، فرمایا لے ترکبوہا اونا تے تسا سواریاں کرنیاں نے، نویاں نویاں جڑیاں سواریاں۔ کیوں؟ سواری پرانی بھی استعمال کرنی جائز ہے، کوڑا کھچر گدا اونٹ نویاں بھی استعمال نے۔ کیوں؟ سواری دین وچ نہیں، اے دین تو باہر ہے، اے فصل دے وچ نڑو نہیں، باہر وٹ دے نڑو ہے۔ بھئی غلطی سمجھ آ رہی کوئی؟ میں آج انشاءاللہ کوشش کرانگا بات تو میں سمجھاواں، کیونکہ ہونے دی بڑی ضرورت پیش آنی ہے نا دناج۔ اللہ اکبر۔ حضرات ان میں توڑے سامنے میں سالان دے کے سمجھا دیتا ہے کہ دین دی اندر نواں کم کرنا نواں کم کرنا جائز نہیں، دین دے اندر نواں کم کرنا جائز نہیں، لیکن دین تو باہر دنیا دے نوے نوے کم کرنے جائز نہیں، کیونکہ دنیا دیاں سہولتاں نے، دنیا دیاں آسانیاں نے، اس واسطے او جائز نہیں۔ ان بات تیرا توجہ فرما دے ڈایا دے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث جڑا دین وے نوے کم کرے گا، من احدث فی امرنا ھذا ما لیس منہ، جڑا ساڈے دین اندر کو ایسا کم کرے جڑا پہلا ثابت نہیں، جڑا دین چو ثابت نہیں، تے قرآن دیاں زیرہ زبران نواں کام نہیں ہے، دین چو ثابت ہے۔ کیوں؟ اچھا ہن ویکھو تسی ہن زبانی پڑھن ڈے ہو، ہن زبانی تسی اتو نہ زیرہ زبران ویکھن ڈے ہو نہ میں ویکھ رہا، ہن میں پڑھ رہا الحمدللہ رب العالمین، زیرہ زبران پڑھیاں گئیاں نے کہ نہیں؟ جدو جناب جبریل میرے پیغمبر کو قرآن لے کے آئے نے، حضرت جبریل قرآن پہ پڑھ دینے، پھر میرے پیغمبر قرآن پہ پڑھ دینے، جدو سونے پیغمبر نے قرآن پڑھیا تے جبریل نے قرآن پڑھے آئے، پھر سیرہ زبران پڑھیاں گئیاں نے۔ حضرات ایمی لوگانو تو کھا دیتا گے آئے کہ سیرہ زبران بعد وے چاہیاں نے، جدو قرآن پاک دے حرف نازل ہوئے سیرہ زبران بھی او دو ہی نازل ہوئیاں۔
چونکہ عرب لوگاں دی زبان عربی سی، انہاں نوں زیراں زبراں پان دی لوڑ نہیں۔ ہن ساڈی زبان پنجابی، قومی زبان اردو، سانوں زیراں زبراں دی لوڑ نہیں، اسی زیراں زبراں تو بغیر اردو پڑھ لینے ہاں۔ حالاں پڑھن وچ اسی جدوں اردو پڑھنے ہاں، پڑھن وچ زیر بھی پڑھی جاندی ہے، زبر بھی پڑھی جاندی ہے۔ لکھ دے نہیں کہ سانوں ضرورت نہیں، دوسرا کو بندہ پڑھے گا لکھی جائے گی۔ رہا مسئلہ محراب دا، محراب بھی بدعت نہیں۔ کیوں؟ حضرت زکریا علیہ السلام دے بارے اللہ پاک نے قرآن میں کہہ دیتا ہے کہ حضرت زکریا نے جدو بڑھے بارے اللہ پاک دے کلو بیٹا منگے آئے، فرشتے اللہ پاک دے جدو اللہ نے دعا قبول فرمائی، فرشتے آئے نے بشارت دین واسطے، فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب۔ اللہ پاک فرما دینے جدو فرشتیاں نے زکریا نو بیٹے دی بشارت دیتی ہے، حضرت زکریا کتھے سن؟ محراب دے اندر کھڑے ہو کے نماز پڑھ رہے سن۔ ہن جدا ذکر قرآن چاہے وہ نمی چیز ہے، محراب تے قرآن میں ذکر آ رہے ہے جی۔ مسجد دا مینار تسی بنا دے ہو، اے نہیں بدعت؟ اور میرے ہاں پیارے ہاں نہیں ہو جیاں گلاں کر کے پھسلائی دا لوگاں۔ اللہ پاک دے سونے پیغمبر فرما دینے قرب قیامت حضرت عیسیٰ پیغمبر اسلام جدوں اسمان تو زمین تے آن گے، بیت المقدس دے مشرقی سفید مینارے تے اترن گے، پھر لوکاں دے کلو سیڑھی منگن گے، پھر نیچے آن گے۔ دسنا کی چاہنا کہ میرے پیغمبر نے مینار دا تذکرہ آپ کر دیتا ہے، مسجد اقصی دا مینار، بیت المقدس دا مینار ہوئے گا۔ اگر مینار بدعت ہوندا تے میرے پیغمبر اودا ذکر کر دیندے، لیکن میرے پیغمبر نے بطور بدعت ذکر نہیں کیتا، حضرت نے اودے بڑھنا ذکر کر دیتا ہے۔ پتہ چلیا مسجد دا مینار بھی بدعت نہیں، مسجد دا محراب بھی بدعت نہیں، قرآن پاک دیاں زیراں تے زبراں بھی بدعت نہیں۔ ہن بدعت کی ہے شر الامور محدثاتھا وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ بہتر ہر بہتر تھی بہتر راہ محمد والا، مندہ ہر مندے تھی مندہ بدعت والا چالا، تے بدعت او جو بعد نبی دے نبی بناوٹ آئی، ہر کم نواں ہے بدعت، ہر بدعت گمراہی، جس نے بدعت دا کم پھڑیا وچ گمراہی وڑیا، وچ گمراہی جو بھی وڑیا دوزخ اندر سڑیا۔ اس واسطے میں عرض کر دیتا ہے کہ دین دی اندر کوئی نواں کام نہیں کرنا، اے بدعت اللہ پاک نو ذرا جنہ پسند نہیں۔ ہن بات را توجہ فرما دینا آجے، دین دے اندر کوئی نواں کام نہیں کرنا۔ حضرات ربیع الاول دا مہینہ آگے آئے، میرے کئی پرا میں انہاں دی نیت تے حملہ نہیں کردا، میں اپنے پراواں دی نیت تے حملہ نہیں کردا، اپنے منو کم اچھا سمجھ کے کر دینے۔ کیوں؟ انہوں نے مس گائیڈ کیتا گیا ہے، انہوں نے سمجھایا یہ گیا ہے کہ جی ربیع الاول آ گیا ہے، نبی پاک علیہ السلام دی ولادت دا مہینہ ہے، 12 نو آپ پیدا ہوئے، جی میں کیا جاندا ہے 12 نو آپ پیدا ہوئے، لہٰذا او دن عید دا دن بناؤ،
او دا جشن مناؤ، جلوس کڈو، آپ دی ولادت دیاں کر کر محفلاں کراؤ۔ اے بھائی ساڈے بھراواں دوستاں دا قصور نہیں، مس گائیڈ کرن والے نے انہوں گائیڈ غلط کیتا ہے۔ حضرات میں اپنے بھراواں نوں ہٹ نہیں کردا، نشانہ نہیں بناوندا، بلکہ میں بڑے پیار دے نال انہاں نوں سمجھان لگا۔ ہن بات طرح توجہ فرما دے ڈایا جے، سمجھن دی کوشش کریا جے میرے دوستاں تے ویراں۔ سب تو پہلی جڑی دلیل پیش کیتی جاندی ہے سورۃ یونس آیت نمبر 50 تے 58 ہے، فرمایا کل بفضل اللہ وَبِرَحْمَتِهِ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا۔ اللہ پاک دا قرآن کہندا ہے سونے پیغمبر انہاں نوں کہہ دیو جدوں اللہ تانوں اپنا فضل عطا کرے، تانوں اللہ اپنی رحمت عطا کرے، اللہ دے فضل تے او دی رحمت تے انہاں نوں چاہیدا کہ راضی رہن، خوش رہن۔ ہن اے ایت پڑھی، بنیاد ایتھوں بندی، بنیاد ایت قرآن دی پڑھی، لیکن ایک لفظ دا ترجمہ غلط کر گئے مس گائیڈ کرنے والے احباب۔ ترجمہ کی غلط کیتا، لفظ فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا۔ مولانا عمران ربانی صاحب حافظہ اللہ، توجہ بھائی، مس گائیڈ ہن ترجمہ غلط کتھوں کیتا، فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا۔ ہن فا کا دا معتقیب دا فائے، اگے لام آ گیا امر غیب دا، اگے آ گیا فارغ یفرحوا، باب دے وچوں امر غیب دا سیگا آ گیا ہے، اور فارغ یفرحوا باب جڑا لازم دا متعدی دا نہیں، باب لازم دا اے چاہی دا خوش رہن، لیکن ترجمہ کر دیتا گیا با متعدی دا۔ انہوں کہندے نے تحریف معنوی، کہ قرآن دے معنی نو بدلنا، قرآن دا لفظ بھی بدلنا کفر ہے اور قرآن دا معنی بھی بدلنا کفر ہے۔ میں نہیں کہہ رہا ہے کہ قرآن دیس دا فیصلہ ہے، لفظ ہی کہ چاہیے انہوں اللہ دی رحمت تے راضی رہن، تے ترجمہ کیتا گیا اللہ دی رحمت دی خوشی منان۔ ہونا فرق پہ گیا، اے بنیاد بن گئی۔ ہون ذرا سنیے، قرآن پاک نے بیان کر دیتا ہے فَبِذَالِكَ فَلْيَفْرَحُوا، انہاں نوں چاہیدا کہ اللہ دی رحمت تے او دے فضل تے راضی رہن۔ ہن اللہ دی رحمت کی ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ۔ سونے پیغمبر سا تانوں اپنی رحمت بنا کے کلے آئے، میرے پیغمبر اللہ پاک دی رحمت بن کے آئے نے، حضرت دی ذات بھی اللہ دی رحمت ہے، حضرت دی بات بھی اللہ دی رحمت ہے، حضرت دا طریقہ بھی اللہ دی رحمت ہے، حضرت دا فیصلہ بھی اللہ دی رحمت ہے، حضرت دا پیش کردہ نظام بھی اللہ دی رحمت ہے۔ حضرات تو جڑا میرے پیغمبر دی ذات تے راضی رہے گا، حضرت دے فرمان تے راضی رہے گا، حضرت دے طریقے تے راضی رہے گا، حضرت دے نظام تے راضی رہے گا، انہیں عمل کیتا فَلْيَفْرَحُوا، انہیں اس آیت تے عمل کیتا۔ تے جنہیں میرے نبی دے فرمان نو نے منیا، طریقے تو نفرت کی تھی، سنت تو نفرت کی تھی، فیصلے تو نفرت کی تھی، انہیں اللہ دی رحمت تے راضی ہویا ہی، کیونکہ میرے نبی اللہ دی رحمت بن کے آئے، رحمت۔ حضرات را بات توجہ فرما دے جایا جے، میرے دوستاں تے ویراں میں بات عرض کر رہا ہاں، اللہ دی رحمت تے راضی رہنا ہے۔ ہن آویو پہلی دلیل جڑی پیش کیتی جاندی ہے کہ نبی پاک اللہ دی رحمت بن کے آئے نے، اللہ دی رحمت دی خوشی مناؤ، جشن مناؤ، حالانکہ دا ترجمہ ہی ترجمہ ہی غلط کیتا جاندا ہے۔ پھر دوسرا ترجمہ، پھر دوسری دلیل پیش کیتی جاندی ہے، دیکھو جی ابو لہب یہ دی لونڈی سی سویبہ، جدو انہوں خبر ملی کہ عبداللہ دے گھر محمد بیٹا پیدا ہویا ہے صلی اللہ علیہ وسلم،
ابو لہب نے انج اشارہ کیتا جا تینوں آزاد کیتا تو مینوں خوشی دی خبر سنائی ہے بھتیجے دی ولادت دی. پھر وہ مر گیا. مرن تو بعد حضرت عباس نو خواب چ ملیا. انہاں پوچھا کیا علی؟ کہنے لگا بڑا برا حال ہے، البتہ آڑے انگل دے اشارے نال میں لونڈی نو آزاد کیتا ہے بھتیجے دی ولادت دی خوشی چ. یہ چو مینوں پلایا جاندا ہے. حضرات اے روایت کتے ہے ہی نہیں. امام سہیلی کوئے نے انہاں ابن حشام دی شرح لکھی ہے. او دے وچ انہاں نے لفظ لکھے نے بغیر کسی سند دے بغیر کسی دلیل دے. ہن لفظ کی نے او سنیا جے جو صحیح بخاری کتاب النکاح او دے وچ آندے نے. حضرت صحیح بخاری کتاب النکاح حضرت عروہ بن زبیر رحمت اللہ علیہ تابعین حضرت عروہ بن زبیر رحمت اللہ علیہ انہاں نے بیان کیتا ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم سونے پیغمبر اسلام جس ویلے عروہ بن زبیر تابعی بیان کر دینے کہندے نے کہ ابو لہب دی ایک لونڈی سی سویبہ انہیں آزاد کر دیتی. بھئی ایک میں لفظ بولن لگا سارے دھیان نظر نوٹ کرنا لفظ اڑا میں بولن لگا ریکارڈ بھی ہو رہا ہے. پوری دنیا دے علماء کٹھے ہو جان صحیح سند دے نال ایک روایت مینوں پیش کر دین جدے وچ لکھیا ہوئے کہ ابو لہب نے اپنی لونڈی نبی پاک دی ولادت دی خوشی وچ آزاد کیتی. صرف میں نے ایک کو روایت پیش کر دے. عتیبہ نے آ کے نبی پاک دے سامنے گستاخی کیتی. پھر نبی پاک نے بد دعا کیتی. شام دے علاقے گیا انہوں شیر نے چیر دیتا لیکن دی سند اندر عبدالعزیز بن عمران راوی متروک ہے یہ صحیح نہیں. نبی پاک دیاں بیٹیاں دا نکاح ابو لہب دے پتراں نال نہیں ہویا منگنی بھی ثابت نہیں. جھوٹھی روایت مشہور ہو گئی. جڑی بات میں عرض کر لگا او دے والا آیا جا عتیبہ نامی بیٹا ہی نہیں عتبہ معتبہ. حضرات جس ویلے ابو لہب مرے آئے خواب دا ذکر کیتا جاندا ہے اس ویلے ایدے بیٹے کافر نے ہن خواب کنوں آیا ہے. کافر نو خواب آیا تے خواب دی اندر ملیا کیڑا ہے کافر. کافر نو خواب آیا تے ملیا کون کافر. کافر نو خواب آیا. کیا کافر دا ہر خواب سچ ہے؟ نہیں. سنن ابن ماجہ پڑھو نبی پاک نے فرما مومن بندے دے خواب دیاں 3 قسماں نے. کدی شیطان والو ڈرونا جھوٹا خواب آیا, کدی بندے دے خیالات خواب بن گئے, کدی سچا خواب آیا. او دیاں 2 قسماں نے, کدی من و ان سامنے, کدی او دی تعبیر او دی مثل دکھائی گئی. ہن حدیث جو ثابت ہویا کہ مومن نو بھی جھوٹا خواب آ سکدا ہے, ہر خواب مومن دا بھی سچا نہیں. ہن سنیے ذرا حضرات ان کافر دا خواب تے بلولا جھوٹا ہو گیا ہے. اور جڑا صحیح بخاری دی اندر آندا ہے دے تو پوچھیا جاندا سنا کی حال ہے, کہندا بڑا برا حال ہے, البتہ میں ایتھوں پہ لایا جانا. بخاری اندر صرف انہیں لفظ نے ایتھوں پہ لایا جانا, لیکن سنو کبرا بیکی دے اندر ہے انہیں اپنی نکیرہ وال اشارہ کیتا. نکیرہ کہندے نے شہادت انگل تے انگوٹھے دے درمیانی جگہ نو نکیرہ کہندے نے. کہندہ میں ایتھوں پہ لایا جانا, ایتھوں مینوں سکون ملدا ہے. ہن اس ایک پاسے ابو لہب کافر دا خواب ہے, دوجے پاسے اللہ پاک دا قرآن ہے. قرآن کی کہندہ تبت یدا ابی لہب و تب. قرآن کہندہ ابو لہبا تیرے دونوں ہاتھ برباد ہو جان, تباہ ہو جان. جیڑی چیز نو اللہ برباد کرے او دے چو سکون مل جاندہ ہے نہیں. ہن او جھوٹا خواب کہندہ ہے کہ انہوں سکون ملدا ہے انگلاں چوں یا ایتھوں پیندا ہے. قرآن کہندہ ہے نہیں, او دے دوویں ہاتھ برباد ہو گئے. اے دا مطلب ہے خواب قرآن نال ٹکرایا ہے, کافر دا خواب جھوٹ ہے, قرآن سچ ہے. ہن ابو لہب دے خواب والی دلیل بنی, پہلی بھی دلیل تو دسی ہے, دوجی بھی دسی ہے. ہن تیسری آؤ.
نعیم نے دلائل اندر نقل کیتا ہے، خصائص کبرا اندر بھی روایت ہے ابو نعیم دے حوالے نال۔ عمر بن قتیبہ نہ یہ صحابی ہے نہ تابعی ہے، بعد میں چانلک مجہور راوی، یہ دے بارے پتہ ہی نہیں سچا ہے جھوٹا ہے کون ہے کون نہیں، انہیں بیان کیتا ہے بغیر کسی حوالے دے۔ وہ کہندہ ہے جس ویلے اللہ پاک دے سونے پیغمبر پیدا ہوئے، اسمانہ تے چاہ اسمانہ تے نور دے ستون گڑ دیتے گئے۔ اور میرے پراواں نے جدو روایت پڑھی تے انہوں نے کہہ دیتا دیکھو جی نبی پاک دی ولادت دے موقع دے اسمانہ تے نور دے ستون گڑ دیتے گئے نے، لہذا لیٹاں لانیاں ثابت ہو گئیاں۔ پھر جناب جبریل نے 3 جھنڈے گڈے اس ضعیف اس من گھڑت روایت جبریل نے 3 چڈے گڈے، ایک بیت المعمور تے، ایک بیت المقدس تے، ایک نبی پاک دے گھر تے، لہذا چنڈیاں بھی ثابت ہو گئیاں، او چنڈے اے چنڈیاں۔ اور میرے بھائیو اے بات ہی من گھڑت روایت کسی صحیح سند تو ثابت ہی نہیں۔ ہن دیکھو نا لیٹاں حضرات توجہ کرے آجے لیٹاں کروڑاں روپیاں دیاں لیٹاں لائیاں جاندیاں نے۔ اور انہاں لیٹاں دا فائدہ کسے غریب نو دسو ہویا ہوئے یا اسلام نو ایداں کو فائدہ ہویا ہوئے، بالکل نہیں۔ کروڑاں روپے کتھے گئے نے؟ اللہ پاک فرما دے نے وَلَا تُبَذِّرْ تَبْذِيرًا إِنَّ الْمُبَذِّرِينَ كَانُوا إِخْوَانَ الشَّيَاطِينِ۔ اللہ پاک فرما دینے فرمایا تبذیر نہ کرو۔ تبذیر کی ہے پہلی وائی تساں ہونو دے بید دا چھٹا دین لگے ہو تے بے احتیاطی نال چھٹا دیتا ہے، چھٹا ٹر گیا وٹ تو باہر جڑا کسے کام نہیں آیا، بید پیسے ضائع گئے، انہوں کہندے نے تبذیر۔ اللہ کہندہ ہے ایسا کام نہ کرو جدا مقصد ہی کوئی نہ ہوئے، فضول توڑا پیسہ ضائع ہوئے۔ اور میرے بھائیو انہیاں کروڑا دیاں لیٹاں دا فائدہ اسلام نو ہویا یا کسے غریب مسلمان نو ہویا؟ لیٹا اے ہوئی پیسہ کسے غریب دی بیٹی اٹھا دیو دروازے تو، اے ہوئے پیسہ گڈا کرو کسے یتیم دا سہارا بن جاؤ، کسے بیوہ دا سہارا بن جاؤ، تے سمجھ آوے کہ نبی پاک دی ولادت دی خوشی منائی جا رہی ہے۔ سونے پیغمبر بیوہ دا سہارا بن کے آئے، یتیمہ دے کمان والے بن کے آئے، غریبہ دا سہارا بن کے آئے۔ اے ہو روپیے کٹھے کرو تے غریبہ دا تامن کرو، اے ہو کٹھے کرو یتیمہ دا تامن کرو، اے ہو کٹھے کرو مسکینہ دا تامن کرو۔ پھر پتہ لگے کہ نبی پاک دی خوشی منائی جا رہی ہے، حضرت دی سنت عمل کر کے آج خوشی۔ اچھا ہن لیٹاں تے خرید لیاں کروڑاں روپیاں دیاں، ہن چلان دی واری آئی تے بہت آنے بجلی ورتی چوری دی۔ بھائی سمجھ آ رہی ہے؟ جے شک ہوئے تے میرے نال ایدکٹ روپیہ جے میں وخا دیاں کا کونڈیاں لگیاں۔ اے نبی پاک دی محبت ہے، یہ دا نام محبت ہے۔ میرے پیارے ہو سوچو تے صحیح، لیٹاں لالیاں نے کروڑاں روپیاں دیاں، لیکن بجلی دیواری آئی، پاور دیواری آئی، ہن بجلی لالی ہے چوری دی۔ اللہ پاک دے سونے پیغمبر فتح مکہ دا موقع ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آپ دے کل کیس آیا کہ بنو مخزوم قبیلے دی بی بی نے چوری کی دیئے۔ میرے پیغمبر فرماندے نے ہاتھ کٹے جان گئے، بڑیاں سفارشاں آئیاں۔ میرے پیغمبر فرماندے نے سنو اگر میری بیٹی فاطمہ بھی چوری کر دی میں ایدے بھی ہاتھ کٹ دیندہ۔ پتہ چلیا میرے پیغمبر نو چوری تو بڑی نفرت ہے، جیڑے کام تو میرے نبی نو نفرت ہے اوہو کام کر کے نبی دی خوشی منائی جائے۔ کیسی گل ہے یار؟ لیٹاں دی بجلی چوری بال کے نبی پاک دی خوشی۔ میرے بھائیو سوچو یہ چیزاں دین نہیں، اسے نو مس گائیڈ کیتا جا رہے ہیں۔ میں توڑی نیت تے عملہ نہیں کرتا، نیت توڑی یہ کہ اسی اللہ دے رسول دی محبت پہ کام کرنے ہیں، نیت ٹھیک ہے توڑی لیکن طریقہ غلط ہو گیا ہے۔
طریقہ سونے نبی دے کول سکھو کیویں خوشی منانی ہے، کیویں خوش ہونا ہے۔ حضرات عرض کر رہے ہیں میرے دوستاں تے ویراں، میں پہلا تواڈے سامنے مثالاں دے دے کے دلیلاں دے دے کے سمجھایا ہے، تانوں میں حدیثاں پڑھ کے سنائیاں نے کہ دین دے اندر کوئی نواں کام نہیں کرنا، دین دے اندر کوئی نواں کام نہیں کرنا۔ جڑا بندہ دین وے نواں کام کرے او دی حوصلہ افزائی بھی نہیں کرنی۔ حضرات تن غور کر دے جایا جے کہ دین دے اندر کوئی نواں کام نہیں کرنا۔ سن نبی داؤد وچ آندا ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ انہاں نوں ایک بندے نے کسے بندے سلام کلیا۔ حضرت عبداللہ بن عمر نوں کسے بندے نے نا کسے بندے ہاتھ سلام کلیا تے آپ فرمان لگے سن مینوں پتہ چلیا وہ بندہ دین وے نویں کام کردا ہے، جے تے گل ٹھیک جے دین وے کام کردا نویں تے میری طرف انہوں سلام دا جواب نہ دئی۔ بھئی گل دی سمجھ آئی رہے، جڑا دین وے نویں کم کرے بدعات نو تقویت دے وے، شریعت کہندی ہے او دی حوصلہ فدائی نہ کرو، حوصلہ شکنی کرو۔ پر ساڈے تے ہونا جڑے اہل توحید نے انہاں دا بھی رنگ بدل گیا، مزاج بدل گیا۔ جڑا مولوی ساریاں بتاں کری ہوندا ہے اسیاں نے انہوں ضرور سدنا ہے، کیونکہ وہ دے پیچھے دنیا بڑی آندی ہے۔ جدو نہیں سی جمعہ ادو دین نہیں سی پھیلدا۔ مولانا عمران ربانی صاحب یہ ساڑھے اہل حدیث دا بھی عالم ہے، شریعت کہندی ہے حوصلہ شکنی کرو دی، اسی آنے حوصلہ فدائی کرنی ہے۔ اٹھ کے پیر صاحب دے پوری تے جا کے ہاتھ چک کے فاتحہ کہن دے، ایتھے فتوے لان دے ہو بدعت ہے، اوتھے ہاتھ چک کے فاتحہ کہن دے ہیں تے تسی جلسیاں دی زینت بنان دے ہو۔ شریعت کہندی ہے حوصلہ شکنی کرو دی۔ کیویں دے اہل حدیث بن گئے یہاں سی؟ صرف نام دے کتھے گیا منہج؟ کرونا میں سپیشل دربار کھلا کے حاضریاں دے وے، اسی پھر دی حوصلہ فضائی کرن دے ہیں تے وہ لڑائیاں کادیاں پائیاں جائے۔ ساڑیاں تے رشتہ داریاں نے انہاں نال جنہاں نال ساڑیاں تو لڑائیاں پواتیاں جے ایہو کو نہیں کرنا سی۔ اللہ اکبر، کوئی منہج نو سمجھ لو منہج نو۔ جدو مر جے گا دین پھر بھی قائم رہنا ہے، جدو نہیں سی جمعہ دین پھر بھی سی۔ کی ساڑی عزت رکھن دے ہے کتے گندیاں عورتاں تصویراں، کتے گندیاں عورتاں دے پروگرام اسی حوصلہ فدائی کرن دے ہیں۔ ایک دوجہ دی چڑ وچ کئی چڑ وچ کرن دے نے پہ آ جڑا ہے نا یہ کہیں دا منہج بیان کرو تے منہج بیان کر سکتے ہن ایدی چڑ وچ سدنا ہے، کئی چڑ وچ تے کئی آدھے نہیں مجبوری فلانا آندہ سی خرچہ میں دے دینا۔ ایک قیامت نو ہون گے صاحب انشاءاللہ، کلکم رائن و کلکم مسئول، تو آڑے چو ہر بندہ ذمہ دار ہے، ہر ایک نو پوچھا جائے گا ذمہ داری دے مطابق۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات ان بات را توجہ فرما دے رہا جے میرے دوستاں تے ویراں میں عرض کر رہا ہاں کہ دین دی اندر نواں کام نہیں کرنا دین دے اندر، کیونکہ کل بدعت ضلالہ و کل ضلالۃ فی النار۔ ہن اس مہینے دی نسبت دے نال اسی ذرا غلطے غور کرنا ہے۔ مولانا احمد یار نعیمی، مفتی احمد یار نعیمی صاحب جنہ دی کتاب جا الحق او دے اندر لکھ دینے فرمان دینے بڑی اچھی بات کہی، راہ اعتدال دی بات کہی، کہندے نے جڑی محفل میلاد جشن میلاد لم یفعلہ احد من قرون الثلاثہ وحدث بعدا، فرماندے نے کم جڑا محفل میلاد جشن میلاد تنہ زمانیاں چو کسے زمانے دی اندر کسے نہیں کیتا، نبی پاک نے نہیں کیتا، نبی پاک دے صحابہ نے نہیں کیتا، صحابہ تو با تابعین نے نہیں کیتا، تبا تبعین نے نہیں کیتا۔ مفتی صاحب فرماندے نے تنہ زمانیاں چو کسے نے کم نہیں کیتا، بلکہ تنہ زمانیاں تو بعد نواں کم آیا، نواں کم۔
فرماندے نے ہے تے نواں دین وچ پر چلو ہے نواں ہے بدعت لیکن بدعت حسنہ اگے سخاوی دا قول نقل کر کے بدعت حسنہ ہن سنیے بھائی بدعت دیاں دو تقسیماں کیتیاں جاندیاں نے دو قسماں دیکھو جی ایک بدعت بری تے ایک بدعت چنگی ہے اگر دین میں کوئی نواں کم چنگا کام ہووے تے ہووے ننگا او کر لیا ہووے چنگا تے ہووے نواں او کر لیا کرو لیکن جے برا کام میں دین میں نواں نہ کرو حضرات علماء دے اپنے اپنے خیالات نے آئیے ذرا نبی پاک دے کولو فتویٰ پوچھئے سونے پیغمبر فرماندے نے فرمایا کل بدعت میرے پیغمبر فرماندے نے کوئی بدعت چنگی نہیں ہر بدعت گمراہی ہے اور حضرت عبداللہ بن عمر دا فتویٰ امام مروزی نے نقل کیتا ہے اور اسی طرح حضرت امام بہقی رحمت اللہ علیہ نے المدخل الی السنن الکبریٰ للبہقی دے اندر نقل کیتا ہے کہ فرماندے نے حضرات ان بات توجہ فرماندے نے حضرت عبداللہ بن عمر دا فتویٰ نقل کیتا ہے حسن سند دے نال ثابت ہے حضرت عبداللہ بن عمر فرماندے نے کل بدعت ضلالہ وَإِنْ رَآ النَّاسُ حَسَنًا حضرت عبداللہ بن عمر فرماندے نے ہر بدعت گمراہی ہے اگرچہ انہوں لوکی حسنہ کہن حضرت عبداللہ بن عمر کہندے نے علماء کہندے نے دو بدعتاں نے دین وے نواں کم جے چنگا ہوئے تے کر لو برا ہوئے نہ کرو عبداللہ بن عمر فرماندے نے دین وچ نواں کم کوئی چنگا نہیں اگرچہ لوکی چنگا کہن لوکاں دے حسنہ کہن تے کوئی بدعت حسنہ ہو سکتی نہیں آئیے ہن عرض کران چار چیزاں نے چار محفل میلاد حضرت مفتی احمد یار صاحب نے خود فرما دیتا کہ دین میں نواں کام ہے مفتی غلام رسول سعیدی انہوں نے کیا دیتا دین میں نواں کام ہے حضرات اور بھی علماء کہتے ہیں دین میں نواں کام ہے کیونکہ میرے پیغمبر تو ثابت نہیں ہے صحابہ تو ثابت نہیں ہے تابعین تو ثابت نہیں ہے تبع تابعین تو اس طریقے نہ منانا ثابت نہیں ہے حضرات چارہ امامہ تو ثابت نہیں ہے محدثین تو ثابت نہیں بلکہ تے 549 ہجری دے اندر مظفر الدین کوکابوری بادشاہ پیدا ہویا انہیں 600 تے کچھ سال بعد جا کے میرے پیغمبر تو 7ویں صدی بعد میرے پیغمبر تو 600 سال بعد جا کے اس بندے نے محفل میلاد دا انعقاد کیتا تے لوکاں نو شامل ہون والیاں نو بڑا کھلایا پلایا لہذا اے جڑا دین وے بدعت شہرت پکڑ جاندی ہے تے جلوس جڑا ایتے کو بڑی پرانی روایت نہیں جنگ اخبار پڑھو 9 جولائی 1998 دا جنگ اخبار پڑھو او دیتے لکھیا سی کہ بی بی سی لندن نے تبصرہ کر دیا کہ آئے دے جلوس جڑا جشن میلاد دا کراچی تو چلیا تے 100 سال پرانی ریت یہ دا مطلب ہے جشن میلاد دا جلوس تقریباً 200 سال پرانا اس تو پہلا کوئی یہ دی دلیل نہیں اور عید میلاد النبی ضیاء الحق دے دور اندر نام رکھیا گیا اس تو پہلے 12 وفات حضرات محفل میلاد تے جشن میلاد جڑا ایتے آیا ہے نبی پاک علیہ السلام تو 600 سال بعد آیا میں اپنے پراواں نو کہاں گا نیت تہاڈی بڑی اچھی ہے لیکن طریقہ میرے پیغمبر دی سنت دے ہٹ کے وے آئیے جے تساں خوشی منانی ہے اگر خوش ہونے تے جویں قرآن کہندا اس طرح کرو فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فَبِذَلِكَ فَلْيَفْرَحُوا هُوَ خَيْرٌ مِّمَّا يَجْمَعُونَ میرے
پیغمبر دی ذات تے راضی رہو، حضرت دے فرمان دی خوش ہوو، سونے پیغمبر اسلام دے طریقے تے راضی رہو، حضرت دے فیصلے تے راضی رہو۔ حضرات جدوں جلوس نکالیا جاندا کوئی الزام نہیں، ہٹ نہیں، نشانہ نہیں، سارے جاندے نے جلوس دے اندر ٹول بھی بجدا ہے، جلوس اندر ساز بھی بجدا ہے، اے کیڑا ٹول ہے کیڑا ساز ہے؟ مسند مسند بھی آلہ تے سن نبی داود وچ آندا ہے، حضرت عبداللہ بن عمر میرے نبی دے نال نے، نبی پاک دے کنا وچ ساز واجے دی آواز پئی، سونے پیغمبر فرما دے نے عبداللہ میں نہ ٹریا جتھے دی آواز بند ہوے گی دسی، حضرت عبداللہ دا ٹر دے جاندے نے، جتھے دی آواز بند ہوئی حضرت جی آواز بند ہوئی، جیڑے ساز واجے تو میرے نبی اینی نفرت کرن کنا وچ انگلیاں دے لین، ساز باجا میرے نبی کنا وچ انگلیاں دین، اج اوہی ساز وجا وجا کے نبی پاک دی میلاد تے ولادت دی خوشی منائی جائے۔ اور میرے بھائیو سوچو کیا ہے محبت ہے، حضور تے نہ چیزاں تو نفرت کر دے۔ مسند احمد وچ آندا ہے اللہ پاک نے سونے پیغمبر فرما دے نے ان اللہ حرم علیکم المیسر حرم علیکم الخمر والمیسر والکوبا، فرمایا اللہ نے تواڈے تے شراب حرام کر دیتی ہے، اللہ نے تواڈے تے جوا حرام کر دیتا ہے، اور اللہ پاک نے تواڈے تے ٹول حرام کر دیتا ہے۔ حضرات ٹول بھی حرام ہے، اس جلوس اندر ٹول بھی بجایا جاندا ہے۔ میں بار بار تانوں ہمدردی نال کہہ رہا، دشمنی نال نہیں، اللہ پاک دی قسم ہٹ نہیں، اللہ پاک دی قسم تانوں تانا نہیں، بلکہ ہمدردانہ میں آواز کر رہا ہاں۔ ٹول بجانے جلوساں دے اندر، اسی طرح جناب ساز بجانے جلوساں دے اندر، اے میرے پیغمبر دی محبت نہیں بلکہ نبی دی نافرمانی ہے۔ میرے پیارے ہو نبی پاک نہ محبت کرو، اسی تے دن رات دعاواں کرنے ہاں، تقریراں کرنے ہاں، واز کرنے ہاں، نبی پاک نہ محبت کرنے والے لوگ زیادہ تو زیادہ آن، لیکن محبت اس طرح کرو جی میں قرآن تے حدیث کہہ رہا ہے، اپنی من مرضی دیاں محبتاں نہیں، جس طرح دیاں قرآن کہہ رہا ہے۔ اگر دین وے نوے کم کرو گے جی میں دس چکے ہاں، ایک کم دین چو ثابت نہیں، نوے نے اگر نوے کرو گے، شریعت پاک کہندی ہے فقد آنا علی ختم الاسلام، شریعت پاک کہندی ہے اگر دین میں جڑا بندہ نویں کم کردا ہے او دی تسی تعظیم کرو گے، تساں دین میں ٹان میں چو دی مدد کیتی ہے۔ جڑا دین میں نویں کم کردا ہے او دین نو ٹاندا ہے۔ اگر کوئی بندہ میرے تے تواڈے مکان نو گرائے، سانو ذرا جنہ بھی چنگا نہیں لگدا، تے جڑا اللہ دے دین نو ٹائے پھر پتہ کنا کو چنگا لگے گا۔ نبی پاک حوض کوثر تے کھڑے نے، لوگ ٹولے دا ٹولے آ رہے نے پانی پین واسطے، صحیح مسلم دی حدیث دا ترجمہ، لوگ آ رہے نے ٹولیاں دے ٹولے پانی پی رہا ہے۔ آیا ایک ٹولا چہرے چاند نورانی نے، مومنہ والی پائیو پوری نشانی نے، پیچھا ہٹایا اگوں ملک گرامی نے، قدرت تھی مولا ویچ کاند ٹیکائیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا،
نبی پاک صلی اللہ علیہ وسلم فرما دینے میرے امتی میرے ول آن کے پانی پین واسطے، فرمایا جدو کو غیر امتی آئے گا میں انہوں پیچھے کر دیاں گا۔ حضرت جی توانوں کیویں پتہ چلے گا؟ فرمایا انہوں دے آزاد جڑے وضو والے نے وضو دی وجہ تو چمک دے ہون گے اور انہوں دے نام اسلامی ہون گے، میں پہچان لانگا۔ ایک ٹولا آوے گا میں پہچانا گا میرے آرے نے، انہوں دے چہرے بھی چمک دے نے، نمازاں بھی پڑھ دے ہون گے، روزے بھی رکھ دے ہون گے۔ جدوں میرے قریب آ جان کے میں تیاری کراں گا پانی پلان دی، میرے آرے نے پانی پلان دی میں تیاری کراں گا، اچانک انہاں دے میرے درمیان رکاوٹ کھڑی کر دیتی جائے گی۔ حضرت پوچھن گے کیوں نہیں انہاں نو قریب آن دیں دے؟ ہن نبی پاک نو فرشتے جواب دین گے اے نہیں امت تیری سرور پہ آریا باغ رسولہ تیرا انہا اجھاڑیا، دین وچ کڈ بیتا دین بگاڑیا، اے ظاہر نمازاں پڑھ دے اندر گمراہیا، چٹھی اسمانو سرور احمد نو آئیا۔ میرے پیغمبر نو کہن گے سونیا انہاں نے توڑے جام تو دین وے نوے نوے کم کیتے نے، میرے پیغمبر فرما دینے میں پھر اسے ویلے کماں گا، فرمایا سوہکل لمن خشر بعدی، انہوں میرے تو دور کر دیو جنہاں نے میرے تو بار میرے دین بدل دیتا ہے۔ حضراتوں جڑے دین وے نوے کم کر کے دین نو بدل دینے انہوں میرے پیغمبر دے حوض دا پانی نصیب نہیں ہوئے گا۔ اس دن تے پانی کی تو لبنا ہی نہیں، ہر نبی دا اپنا اپنا حوض ہوئے گا، اپنے اپنے امتیاں نو پانی پلائے گا۔ میرے نبی دا حوض سب تو بڑا ہوئے گا۔ نبی پاک دے جے حوض تو پانی پینا چاندے ہو لوگو، دوستو، بزرگو، بچیو، ماؤں پہنو بیٹیو، اللہ واسطے دین وچ نوے نوے کم کرنے چھڑ دیو۔ دین اتنا ہی بڑا ہے جتنا اللہ نے نازل کیتا، سونے پیغمبر نے دسیا۔ جڑا دین وے نویں کم کردہ ہے انہوں میرے نبی تے اعتبار نہیں، جنہوں میرے نبی تے اعتبار نہیں پھر اللہ نو تے کیویں اعتبار ہوئے گا۔ اس واسطے میں بار بار عرض کراں گا جڑے دین وے نویں کم نے چھڑ دیو۔ ہاں تحقیق توڑا حق ہے، سانو پوچھو، دوسرے علماء نو پوچھو، دلائل لو، پتہ کرو جڑا دین وے نواں کام میں چھڑ دیو۔ جو دین 1400 سال تو چلدا آ رہا ہے او دے تے عمل کرو۔ اللہ میرا توڑا حامی و ناصر ہوئے۔ میرے بھائی محمد شوکت صاحب انہاں دے والد صاحب بیمار نے، اج ہی انہاں میں نے دسیا ہے، فالج دی شکایت اللہ کو دعا کرے آجے اللہ تعالیٰ بزرگانو صحت کاملہ آجلا عطا فرمائے۔ سارے کہہ دیو اللہ انہوں نے صحت کاملہ آجلا عطا فرمائے۔ مولوی آوے نا جڑا بدت پھیلاندہ ہے تے بدتاں تے عمل کردہ ہے تے نہیں مڑدا، بار بار علماء دے موڑیاں بھی، پھر انہوں جلسیاں بلانا چھوڑو جب تک وہ دی توبہ اعلانیہ طور تے سوشل میڈیا تے نہ آئے۔ بھائی محمد شوکت صاحب فرما رہے نے سارے دوست احباب واسطے کھانے دا اہتمام کیتا گیا ہے، دعا تو بعد سارے حضرات کھانا کھا کے جایا جب ہے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ اللہ جتنے تیرے بندیاں بندے بیمار سب نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اللہ میرے بھائی شوکت صاحب دے والد گرامی نو شفاء کاملہ عطا فرما۔ میرے خالہ زاد بھائی اور بہنوئی سفران بھائی آج ہی مسجد چنو مسجد دا کلین تو رہے سن، گرے نے انہاں دی کوئی پچھلے موریاں دا مسئلہ بن گیا ہے
تے لے کے گئے نے دعا کریا جے اللہ پاک انہوں نے شفا کامل عاجل عطا فرمائے۔ اللہ جتنے بھی تیرے بندیاں بندے بیمار سب نو شفا دے دے۔ میرے مالک تیرے خزانے بھرے پے نے، تو جاننا ہے دکھی بندہ بیمار بندہ دکھی تے دکھی دیاں راتاں بھی لمبیاں مہینے سالاں ورگے لمبے ہو جاندے نے۔ اللہ جے دکھیاں دے دکھ تو دور نہیں کرے گا کون کرے گا؟ اسی تینوں ہی دکھ سناندے آئے سنا رہے ہاں، تینوں ہی سناندے رواں گے۔ ساڈا عقیدہ ہے، ساڈا ایمان ہے، تیرے تو علاوہ دکھاں مشکلاں نو دور کرنے والا کوئی نہیں۔ اللہ دکھیاں دے دکھ دور کر دے، بیماراں نو شفا دے دے، جنہ دیاں بیٹیاں جوان زندگی دے نیک ساتھی دے دے، جنہ دے پت جوان نیک نوہاں دے دے، نہ برا کروں جم پوے نہ باہروں ہی پیش پائیں، بریاں تو بچائیں نیکاں دے ساتھی بنائیں۔ اللہ سے اپنے کرنوں آباد فرما، آباد کرن والیاں دیا کرانوں آباد فرما، دور تو قریب تو جتنے احباب ساتھی تشریف لے آئے اللہ سب دعانا قبول فرما۔ صلی اللہ علی النبی وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ حافظ عبدالرزاق ساجی صاحب دا ٹائم شوکت بھائی نے لیا سی، لیکن انہوں نے کال آئی کہ میری صبح سائی وال انکواری ہے، اگر میں اتھے آ گیا وہ میں تیاری نہیں کر سکاں گا، اتھے نہیں پہنچ سکاں گا، تو انہوں نے پتہ